دسدا اللہ اکبر اللہ اکبر۔ پھر ہویا کی یہ ہن موت دے قریب مرن والا ہے تے اپنے بیٹے نو آکھدا اے میرے بیٹیا گل سن لے۔ جی جی ابا جان کی گل ہے؟ آکھدا تیرا نبی جیڑا او تیرا رسول جیڑا انہوں آکھی کہ میرا جنازہ پڑھا دے۔ اللہ اکبر اللہ اکبر۔ تے بیٹا آکھ دے اے ابا جان تسی کوئی کسر تے چھڈی کو نہیں، بڑے بڑے پاپڑ ویلے نے، تسی کوئی ہاتھ موقع ہاتھوں جان نہیں دیتا، تسی بڑے بڑے پاپی ہو۔ تے آکھ دے میں پاپی بھی ضرور ہاں، میں بڑا بڑا منافق بھی ہاں، تے گل سن لے تیرا نبی جیڑا بڑا رحیم تے کریم ہے، تو میرا پیغام دے دی تیرا نبی میرا جنازہ پڑھا دے گا۔ اللہ دے نبی بڑے رحیم تے کریم نے۔ اللہ اکبر اللہ اکبر۔ اے بڑھا جدو مریا آقا علیہ السلام دے کولے بیٹا عبداللہ آیا آ کے عرض کردہ اللہ دے نبی جی میرا باپ بڑا منافق سی لیکن جاندیاں جاندیاں میری ایک ڈیوٹی لگا گیا ہے۔ اللہ دے نبی فرما دے نے دس عبداللہ کیڑی ڈیوٹی ہے؟ کی آہ گیا تیرا والد؟ آہ دے نبی دا دیوانہ تے پروانہ۔ آخ دے اللہ دے نبی جی میرا باپ مردیاں مردیاں ایک کہہ گیا کہ اپنے رسول نو اپنے نبی نو آکی میرا جنازہ پڑھا دے۔ اللہ دے نبی جنازہ پڑھان واسطے تیار۔ حضرت عبداللہ حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ آخر اللہ دے نبی جی اس منافق دا جنازہ پڑھانا جے جڑا اسلام دا باغی جنہیں تو انہوں تکلیفہ پہنچائیاں۔ اللہ دے نبی فرمان دے نے اے عمر میرے کول عبداللہ دا دکھ ویکھیا نہیں جاندہ، اے عمر میرے کول عبداللہ دی تکلیف ویکھی نہیں جاندی۔ مینوں میرے صحابی عبداللہ نے آکھیا تے میں ضرور جنازہ پڑھاواں گا، مینوں پاویں 70 مرتبہ جنازہ پڑھانا پوے میں اونا جکر باز نہیں آواں گا جدو تک رب نہ مینوں آکھے کہ جنازہ نہیں پڑھانا۔ کون نبی؟ لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم۔ اللہ احکم الحاکمین نے نبی علیہ السلام دی شان دے متعلق فرمایا ہے میرا نبی حریص ہے، میرا نبی رؤوف الرحیم ہے، میرا نبی علیہ السلام چاندے نے میرا امتی جہنم چنا جائے۔ اللہ اکبر اللہ اکبر۔ اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم آخ دینے عبداللہ تو تیار ہو جا میں تیرے باپ دا جنازہ پڑھاواں گا۔ اللہ اکبر اللہ اکبر۔ اللہ دے نبی ہن جنازہ پڑھان واسطے تیار نے۔ تو جو کرنا ذرا میں جڑی بات کرنا چاہ رہے ہیں اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم جنازہ پڑھان واسطے تیار۔ اللہ احکم الحاکمین فرمان دے نے استغفرت لہم ام لم تستغفر لہم استغفرت لہم ام لم تستغفر لہم لن یغفر اللہ لہم ان اللہ لا یہدی القوم الفاسقین۔ اللہ فرماندے نے اے میرے محبوب پیغمبر انہاں واسطے استغفار کر یا نہ کر ایک ہی گل برابر ہے کام، میں انہوں معاف نہیں کرنا۔ اللہ اکبر اللہ اکبر۔ اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے اپنا پاک لب اپنا پاک تھک اندے منہ دے اندر بھی پایا۔ ایتھے بس نہیں آقا علیہ السلام نے بطور کفن اپنا کرتا پیش کیتا ہے لیکن اللہ فرماندے نے اے میرے نبی میں انہوں معاف نہیں کرنا۔ اللہ اکبر اللہ اکبر۔ ایڈا
قیمتی دھوکے ایڈا قیمتی لب میرے پاک پیغمبر دا بڑا خوبصورت لب او حضرت ابو بکر دی ایڑی جنوں سپ نے ڈنگ ماریا میرا نبی لب لاندا ہے تے ابو بکر دی ایڑی نو اللہ شفا دے دیندا ہے اللہ اکبر اللہ اکبر ایڈا پیارا لب حضرت علی رضی اللہ تعالی عنہ دیاں اکھاں دکھ دیاں نے آقا علیہ الصلوۃ والسلام ایڈا پیارا لب اللہ نے اینی طاقت رکھی ہے اللہ نے اینی قوت رکھی ہے آقا علیہ الصلوۃ والسلام اپنا لب مبارک حضرت علی دیاں اکھاں چلاندے نے اکھاں درست ہو جاندیاں نے اللہ اکبر کڈا پیارا لب ہے آؤ ذرا اگے سن لو ایک کڑوا کھو ہے ایک کڑوا کھو پانی دا اللہ دے محبوب پیغمبر کڑوے کھو دی اندر اپنا لب مبارک سوڑ دے نے اللہ میٹھا پانی بنا دیندا ہے اور کیڈا پیارا لب حضرت جابر رضی اللہ تعالی عنہ یہ دعوت کر دے نے اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم فرما دے نے اے میرے ساتھی جابر گل سن لے اے روٹیاں پکانیاں نہیں شروع کرنیاں ہنڈیاں چولہے تو نہیں اتارنی جب تک میں محمد نہ آ جاواں اللہ دے نبی جابر دے گھر پہنچ دے نے اپنا پاک لب ہانڈی چ پاندے نے اپنا پاک لب آٹے چ پایا 1400 دا لشکر کھانا کھا گیا نہ روٹیاں مکیاں نے تے نہ بوٹیاں مکیاں نے تے کہن والا کہندا ہے ایک چھوٹا جہا لیلا تے سوا سر دانے سی ایک چھوٹا جہا لیلا تے سوا سر دانے سی جڑے 1200-1400 فوجیاں کھانے سی تھکیا ہانڈی کنالی دے وچ سونے بھکھا نکلیاں سارے لشکیر دیاں اہل حدیثاں کو سن سجنا جے گلاں سننی آئی مدنی پیر دیاں لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم اللہ اکبر حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ اے عرض کر دینے نہ دے ہاں ایک مہمان آیا دسترخوان لگیا سونے پاک پیغمبر دے جسم نہ لگن والا رومال اے بھی موجود ہے صحابی عرض کردہ جڑے مہمان آئے نے میں غور کر رہا اس رمال دی وجہ تو برا محسوس کر دینے حضرت انس رضی اللہ تعالی عنہ اے اٹھے نے انہاں رمال پکڑیا تے اگ جو چھوڑ دیتا ہے میل کچیل ساری اتر گئی رمال نو اگ نہیں لگی رمال لے آکے پھر مہمانہ دے اگے رکھیا مہمان بڑے تعجب چ ہوئے ایک کیسا رمال ہے انہوں اگ ہی نہیں لگی ایک دھاگا نہیں سڑیا آخرکار حضرت انس کو پوچھیا تے حضرت انس رضی اللہ تعالی عنہ فرماندے نے اے اور مال ہے ایک دفعہ میرے آقا ساڑھے گھر تشریف لے آئے تے پرسینہ سی تے اس رمال نال سونے محبوب نے پرسینہ صاف کیتا سی تے اس برکت دی وجہ تو آج تک اینو نہ اسی دھوتا ہے جدو گندہ ہو جائے تے ایسے طرح جڑا نا اسی اگ جو سٹ کے صاف کر لیں میرے نبی دا معجزہ اللہ اکبر اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم حریص نے اس چیز دے کہ کوئی امتی کوئی انسان جہنم چ نہ جائے اسلام دے اندر آ جائے دین نو سمجھ لوے اللہ دا فرما بردار بن جائے میرا حبدار بن جائے اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم اس
چیز دے حریص نے آقا علیہ الصلوۃ والسلام دا بچپن دا دور ہے اے دیکھ حضرت امیر حمزہ رضی اللہ تعالی عنہ اے ایمان لیان دا موقع کس طرح بنیا ہے اللہ دے نبی بھی چاہتے نے میرا خاندان مسلمان ہو جائے اللہ دے نبی چاہتے نے میرا قبیلہ ایمان لے آئے اللہ دے نبی نو ابو جہل نے کچھ بدتمیزیاں کیتیاں ایک لونڈی نے دیکھیا تے جدو امیر حمزہ واپس آئے نے اس لونڈی نے امیر حمزہ دا ایمان جگایا ہے